بادشاہ نے پل گزر کے جانا سی او مائی وڈیری اس نہر دے پل تے کھلو گئی جدوں بادشاہ دا لشکر آیا تے بادشاہ دی سواری دیاں مہاراں اس مائی وڈیری نے پکڑ لیاں تے بادشاہ نوں کہن لگی ذرا زمین تے آ جاؤ بادشاہ سواری تے اتر کے پل تے مائی کھلو گیا تے مائی کہن لگی بے بادشاہ میری ایک گائے سی تیرے فوجیاں نے میری گائے ذبح کر کے کھا لئی ہے مائی پل تے کھلو کے کہن لگی بادشاہ دس حساب اس پل تے دینا ہے کہ اس پل تے دینا اپنا حساب آپ ہی کر لے اتنے دنیا تے کسی دے پیراں وچ اپنے سر دی پگڑی رکھ کے معافی مانگ لے یہ آسان ہے یہ کوئی عیب نہیں مگر قیامت دے دن جدو حساب لیا جانا ہے وہ بڑا ہی مشکل ہو جانا ہے کونیت والی صلی اللہ علیہ وسلم نے ایک دن صحابہ نے فرمایا صحابہ دسو مفلس کون ہے غریب کون ہے صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ ساڑی نظر جو مفلس اور غریب ہوئے جدے کو دنیا دا مال تے دولت نہ ہوئے او مفلس ہے میرے نبی فرمایا نہیں فرمایا مفلس او انسان ہے جڑا قیامت والے دن بڑے نیکیاں دیا پنڈا لے کے آوے پر انہوں حساب دینا پہ جاوے ایک اٹھ کے آکھے کہ یا اللہ انہیں میرا حق ماریا سی اللہ فرمائے گا یہ نیکیاں انہوں دے دیو فرمایا وہ جڑا نیکیاں دیا پنڈا لے کے گیا قیامت نو بالکل خالی ہو گیا کیونکہ انہیں لوگاں دے حق مارے سن او دیا نیکیاں حقداراں نو دے دیتیاں گئیاں فرمایا مگر او دیا نیکیاں تے ختم ہو گئیاں حقدار اجے بھی موجود نے تے اللہ فرمائے گا ہن انہاں حقداراں دے گناہ اس نیک دے پلڑے چ پا دیو فرمایا لے کے تے نیکیاں دے پلے گیا سی لے کے تے نیکیاں دے پہاڑ گیا پر قیامت نو حقداراں دے گناہ او دے پلے چ رکھے گئے او دیا نیکیاں انہاں نو دے دیتیاں گئیاں او خالی ہاتھ رہ گیا تے گناہ بھی دوسرے دے او دے پلڑے چ ڈال دیتے گئے فرمایا دسو او دے نا بڑا غریب کون ہے او دے نا بڑا غریب کون جدی ساری جمع پونجی ساری زندگی دی دولت ساریاں نیکیاں بھی ضائع ہو گئیاں تے لوگاں دے گناہ بھی او دے سر تے آ گئے او مفلس ہے او غریب ہے گرامی قدر حضرات اللہ نے قرآن مجید دے اندر سانو بار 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 جوڑ کے دسیا کہ بندے آ حق اللہ دے بھی ادا کر کے آمین حق بندے دے بھی ادا کر کے آمین ساڈے قریبی کون ہیں آئیے ذرا قرآن کا مطالعہ کیجئے اللہ فرمائے وا ایتاء ذی القربا فرمایا جڑے تیرے قریبی نے نا انہاں دا خیال رکھی انہاں نو عطا کر کے آویں مت کدھر قیامت نو اپنیاں نیکیاں دے کے انہاں دے گناہ تیرے پلڑے چ پا کے تینوں غریب تے مفلس کر دیتا جاوے سنی ماں دا پتر بولے سبحان اللہ جنوں کملی والے دا امتی ہون تے نال او بولے سبحان اللہ فرمایا آئینہ بن جا جے کسے دا عیب ویکھ بھی لویں تے کسے نو دسی نا اگلے دا عیب چھپا جا میرے نبی فرمایا جڑا کسے دا عیب چھپاوے قیامت نو اللہ او دے عیب چھپاوے گا فرمایا جڑا کسے دے عیب کھولے قیامت نو رب او دے عیب کھول کے زمانے نو بکھا دے گا او کیسا منظر ہوے گا ایک انسان ایک طرف تے پوری مخلوق ایک طرف او دے عیب جدوں سارے دے سامنے کھولے جاون گے اس انسان دا کی حال ہوے گا مسلمان ایک جسم دی طرح انگلی کٹی جاوے یا انگلی نو تکلیف ہوے زخم آ جائے تے چاہیے تے اے وینا کہ زخم تے صرف انگلی نو ہے باقی اتنا بڑا وجود ہے او تے آرام کرے تکلیف آنکھ تکلیف محسوس کرے نا باقی جسم تے آرام کرے بھائی اگر کسی دا ٹکنا اتر جائے گھٹنا اتر جائے کہ جسم دا جوڑ اتر جاوے تے تکلیف تے جوڑ ہے باقی جسم تے آرام کرے نا پر نہیں تکلیف انگلی وچ تکلیف گھٹنے وچ تکلیف تیرے پیروں دے تیرے ناخن دے اندر ہے پر سارا جسم تکلیف وچ اکھ بھی نہیں سو رہی دماغ بھی پریشان ہے جسم دا ہر وال پریشان ہے کیونکہ جسم دے ایک حصے چ تکلیف ہے ایک حصے چ تکلیف ہے سارا جسم بے آرام ہو گیا سارے جسم نو تکلیف ہو رہی تکلیف ایک حصے چ پر سوندی اکھ بھی نہیں تے جے اکھ رو پوے تے سارا جسم تکلیف وچ پتہ لگیا ایک حصہ دوسرے دے نال جڑیا ہے کانیاں دے والی نے فرمایا مسلمان بھی ایک جسم دی طرح نے ایک نو تکلیف ہوے تے سارے نو تکلیف ہوندی ہے سارے نو تکلیف ہوندی ہے اے سیلاب آ گیا 3 کروڑ مسلمان تکلیف وچ میرے نبی نے فرمایا مسلمان تے ایک جسم تے عمارت دی طرح نے ایک نو تکلیف ہوے تے ساری عمارت نو تکلیف ہے سارے جسم نو تکلیف ہے 22 کروڑ دا مسلماناں دا ملک پاکستان تکلیف 3 کروڑ نو آ گئی 3 کروڑ پڑھے لکھے نوجوان بیٹھے میں دسو کیا 22 کروڑ بھی جو 3 کروڑ تکلیف ہے تے 19 کروڑ تے آرام ہے نا تے جے تے انہاں 19 کروڑ لوگاں نو انہاں 3 کروڑ دی تکلیف نہیں تے اپنے ایمان دا پھر حساب کتاب کر لے پتہ کر تیرے تے مسلمانی کتنی باقی رہ گئی پتہ کر لے پھر تیرے تے ایمان کتنا باقی رہ گیا مسلمان دے جسم دی طرح ایک حصے نو تکلیف تے سارے نو تکلیف ہے
تے جے تو انہاں دی تکلیف محسوس نہیں کر رہا پھر اپنے ایمان دی فکر کر. اج 3 کروڑ مسلماناں دے اوتے اوکھا تے بھارا ویلا آ گیا. کیا 19 کروڑ مسلمان پاکستانی صرف انہاں 3 کروڑاں نوں نہیں سنبھال سکدے؟ حساب کر کے دیکھ لو ایک بندے دے حصے چ کتنے آندے نے یار. کدے غور تے کیجئے. اسی مسلمان یہ صرف سمجھ رہے ہیں حکومت کی ذمہ داری ہے. بس اسی یہ سمجھ رہے ہیں کہ بس مخیر حضرات جڑے خدمت کر رہے ہیں کافی نے. اسی یہ سوچ کے تے اپنے آپ بری ذمہ سمجھ رہے ہیں کہ اسی ذمہ دار نہیں ہونا. ہو رہی ہے بڑی مدد. پر کدے غور کر کے تے دیکھ او جڑے رب نے سیلاب ادھر بھیجیا او رب ادھر بھی تے بھیج سکدا سی. تو کیڑا ایسا عمل کر بیٹھے کہ تو بچ گئے؟ کیا تو اپنے اعمال نامے دی وجہ تو بچ گئے؟ ہو سکتا ہے تیری آزمائشی ہوئے میری آزمائشی ہوئے. انہاں تے اوکھا ویلا آ گیا بلا ایک ہی کر دے. کتنی مدد کر رہا. ہو سکتا ہے میری گل سن کے کسی غریب نو خیال آ جائے کہ آسی صاحب میں تے آپ بڑا غریب ہوں, میں کی کر سکنا, میں کی کر سکنا. میں تہاڈی توجہ واسطے عرض کراں, میرے نبی دے گھر ایک عورت آئی نوکرانی بن کے گھر دے کام کرنے واسطے. ایک دن جبریل نے عرض کی یا رسول اللہ اس عورت نو گھر چوں نکال دیو, ایک دوزخی عورت ہے تے نبی دے گھر چ نہیں رہ سکتی. کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے اس عورت نو تھوڑی جیاں کلو کھجوراں دے کے نا تے حضور نے فرمایا بی بی ہن تیری ضرورت نہیں, اگر ضرورت ہوئی تے اسی دوبارہ بلا لواں گے. آ کھجوراں لے تے اپنے بچے جا کے پال تے اپنے کسے ہور کم جا کے کرو. عورت چلی گئی. تھوڑی دور ہے عورت گئی تے اچانک جبریل آ گیا. جبریل نے آ کے عرض کی کملی والے عورت نو بلا لو. اللہ کہندا او جنتی او عورت جنتی نہ بلا لو. میرے آقا نے پیغام بھیجا, عورت واپس آ گئی. نبی کریم علیہ السلام نے فرمایا بی بی دس میرے گھروں نکل کے گلی چ جاندیاں کیڑا عمل کیتا آئی. عورت کہنے لگی یا رسول اللہ جدوں تساں مینوں کھجوراں دے کے بھیجے آئے اچانک گلی چ گزر دیا کہ سوالی نظری آیا, ایک منگتا نظری آیا. انہیں اپنا دامن پھیلا کے آکھیا مینوں اللہ دے نام تے کچھ دیو, مینوں اللہ دے نام تے کچھ دیو. نوجوان عورت نوں خیال تے آیا ہوے گا میں تے آپ بڑی غریب ہاں, میں تے نبی دے گھر کم کر کے کلو کھجوراں لے کے آئی ہوں. پر سوالی نے جڑے ویلے ہاتھ اگے کر دیتا کہ آکھیا کچھ اللہ دے نام تے دے آ جائے. ساڈے کولوں بھی اللہ دے نام تے لوگ منگدے نے, اسی جھڑکا مار دینے آ, اسی ڈانٹ دینے آ. فرمایا گیا جے کچھ نہیں دتا جاندا او دے نال بولیاں تے مٹھیاں بول, کدھر سوالی دا دل نہ ٹٹ جائے, اونوں کدھر شرمندہ نہ کری, او دے نال بولیاں تے مٹھیاں بول. سوالی نے ہاتھ اگے کیتا آکھیا بی بی اللہ دے نام تے کچھ دے دے. عرض کر دیا کملی والیاں کچھ نہیں کیتا, او دی تلی تے ایک کھجور رکھی ہے. میرے آقا دیاں اکھاں دی اتھرو آ گئے. مسجد نبی جا کے فرمایا صحابہ دوزخ تو بچ جاؤ, پاویں ایک کھجور دے کے بچ جاؤ. پاویں ایک کھجور دے کے. ہن بولو سبحان اللہ. اللہ کو جنت لے لو پاویں ایک کھجور دے کے لے لو. اے نہ سمجھا جڑا انہاں 3 کروڑ لوگاں نوں کروڑاں روپے دے گا, کوئی خیمے لگا کے دے گا, کھانے بھیجے گا, وہی جنتی ہے. تو جنت رب کو لے کے کھجور دے بدلے بھی لے سکتا ہے. پر جے تو لینا چاہے میری ملت دے نوجوانوں سلاب زدگان دی مدد کریا. جے مسلمان ایک جسم دی طرح نہیں, ایک نو تکلیف ہوئے تے سارے نو تکلیف ہوندی ہے. قال اندواری نے فرمایا انما المؤمنون اخوہ. سرکار نے فرمایا مسلمان بھائی بھائی ہے. فرمایا مسلمان ایک دوجے دے بھائی بھائی نے, مسلمان ایک جسم دی طرح نے, مسلمان ایک عمارت دی طرح نے. فرمایا مسلمان ایک دوجے دا بھائی بھائی ہے. اور ذرا میرے نبی دے دور دا مشاہدہ کر کے دیکھو اور سنیو کیسا عظیم دور ہے. کالا بھی بیٹھا ہے, گورا بھی بیٹھا ہے, حبشی بھی بیٹھا ہے, چودھری بھی بیٹھا ہے, غلام بھی بیٹھا ہے. ایک محفل دے اندر سارے بیٹھے نے, سارے ایک محفل دے اندر بیٹھے نے. بلال حبشہ تو آیا ہے, سہیب روم تو آیا ہے, سلمان فارس تو آیا ہے, ابو ذر دا قبیلہ غفار ہے, حضرت طفیل دا قبیلہ دوس ہے, ابو سفیان دا قبیلہ بنو امیہ ہے. پر سارے رل کے کالے گورے انج بیٹھے نے, پتہ ہی نہیں لگتا گورا کیڑا کالا کیڑا ہے. ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و ایاز, نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نوا. کوئی صف میں کھلوتے. بلال حبشہ تو آئے, سہیب روم تو آئے, سلمان فارس تو آئے, ابو ذر غفار قبیلے دا. او یار حبشہ تو بلال کالا, ابو ذر غفاری گورا, پر ابو جال او تھے کھلو کے بیٹھ کے کہندا واہ محمد تیرے نظام تو صدقے جاواں. کائنات تاریخ او نظام دی مثال نہ دے سکے گی.
ایسے میرے نبی نے یک جا کر دیتے ایک جسم ایک جان بن گئے سارے میری ملت نوجوانوں میرے نبی نے مینوں تے تہانوں نظام عطا کیتا مت کوئی اپنی عبادت تے ناز کرے میں بڑیاں نمازاں پڑھ لیاں میں بڑے روزے رکھ لے میں تے ساری رات نفل پڑھدا رہنا میں بڑی خیرات کرنا میں بڑا مسلمان ہاں میں بڑا بڑا مومن ہاں مینوں کی لوڑ ہے بندیاں دی تو تکار کے انساناں نوں آکھے چل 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 مینوں تیری لوڑ نہیں میں رب دا بڑا قریبی ہاں نہیں نہیں ایک باری گریباں تے جھاتی پا کے ویکھ لے ہو سکدا او تینوں رب نالوں بہت ہی پیارا ہوے ہو سکدا ہے رب نو تیرے نال بہتا پیارا ہوے جنوں تو حقارت دی نگاہ نال ویکھ دے حقیر جان کے جن کو بجھا رہے ہو تم یہی چراغ جلے گے تو روشنی ہوگی ہو سکتا ہے انہاں دیویاں دے وچ کوئی سونا جا دیوا ہوے یار بہتا نہیں کسے ایک بچے دی تعلیم دا خرچہ اٹھا لو امیر لوگ کسے ایک گھرانے دے یار ایک دو سال واسطے اگر انہاں نوں ماہانہ راشن لے کے دینا شروع کر دیو انہاں تنظیمات نوں دیو جڑیاں تنظیمات اپنے ہتھی جا کے تقسیم کر رہی ہیں انہاں نوں کچھ نہ کچھ تے اپنا حصہ پیش کرو انہاں 3 کروڑ مسلماناں دا خیال کرو جڑے اج اگ بھی نہیں جلا سکدے کیوں کہ لوگاں جڑے خیمے لگا کے دتے انہاں خیمے دے وچوں بھی پانی گزر گیا پانی تے بڑا ہے اور پین واسطے کوئی نہیں پین والا پانی کوئی نہیں انہاں پانی تے جانور تیر دین تے اوتھے مسلمان پانی پہ پین دین اتنے مجبور ہو گئے مسلمان انہاں دا خیال کریا جے رات نو سون تو پہلے ایک بار انہاں دی نیند دا بھی خیال کرنا جنہاں نوں کئی راتاں ہو گئیاں جاگدے او کھلے آسمان دے نیچے کھڑے نے او بھی بڑے غیرت مند سن انہاں بھی کدے تلی نہیں سی کیتی کسے دے سامنے انہاں چوں بہتے او سن جڑے آپ لوگاں نوں دیون والے سن پر اج محتاج ہو گئے اج غریب ہو گئے امتحان انہاں دا بھی ہے تے امتحان تے میرا تے تہاڈا بھی آ گیا ہے یاد رکھے امتحان ساڈا بھی ہے صرف انہاں دا نہیں قیامت نوں کچھ انہاں دی سانوں بھی ہونی ہے اساں بھی کوئی حساب کتاب دینے نے مت کدھر اپنی نمازاں روزیاں تے بیٹھے رہو اساں بڑی عبادت کیتی اسی بڑے او بنی اسرائیل چ ایک بڑا عبادت گزار سی نا اتنا عبادت گزار اللہ دا قریبی کہ سر دے اوتے ہر ویلے بدل سایہ کر کے رکھ دے ایک گناہگار گزریا تے انہیں ویکھیا کہ دے سر تے بدل سایہ کر دے او ٹردا تے بدل بھی ٹردا رکدا تے بدل بھی رک جاندا ہے اس گناہگار نو خیال آیا کتنا رب دا قریبی ہے ایک ایڈا رب دا قریبی بدل سایہ کر رہا اور کنی کوئی عبادت کیتی بیٹھا ہے کہ میں بڑا گناہگار ہاں کہ ہوے نہ تے تھوڑی دیر میں دے کول نہ بیٹھا ایدی وجہ تو اللہ مینوں بھی نیک کر دے ماں بھی کدھر جنتی ہو جا ماں بھی کدھر بخشیا جاواں میرے تے بھی کدھر رحم دی نگاہ کر دے میرا بھی کدھر بھلا ہو جاوے نوجوانوں گناہگار اٹھ کے اس نیک دے قریب چلا گیا اس نیک نو خیال آیا میں بڑا عبادت والا میں بڑا اللہ دا قریبی ہاں اے گناہگار میرے قریب آ کے بیٹھ گیا او دے دل چ تکبر آ گیا غرور آ گیا اپنی عبادت ناد آ گیا او نیک گناہگار کولوں اٹھ کے ذرا دور جا کے بیٹھ گیا بدل دا ٹکڑا بھی او دے نال ٹر پیا پر جدوں او دے دل چ غرور آیا تے بدل دا ٹکڑا ٹریا اس گناہگار دے سر تے آ گیا اونے گناہگار تے سایہ کر دتا نالے بدل دے ٹکڑے چ آواز آئی او دے غرور نے او دیاں نیکیاں ساڑ دتیاں نے یہ آج دی نے دے گناہ ساڑ دیتے غور کرے اپنے والے ایک باری جھاتی مار تو کی ہے اپنا محاسبہ کر اکرم بن عبد الرحمن ثالث بہت بڑا شہنشاہ گزرے سفر کر رہا جنگل چ پڑاؤ کیتا تے او دے لشکر نوں بھوک لگ گئی تے انہاں ویکھیا جنگل چ ایک گائے پہ چڑھ دی ہے تے گائے نوں پکڑیا تے ذبح کیتا تے گوشت بنایا بوٹیاں بنائیاں سالن پکا کے تے سارے لشکر نے کھا لیا بادشاہ اپنے حجرے چ آرام کر رہا تے انہیں بھی بکری دا گوشت کھا لیا او گائے کی دی او گائے او جنگل دے کنارے ایک مائی وڈیری پنڈ چ رہندی ہے تے بیوہ عورت تے کلی او دی ایک ہی گائے اس گائے دے دودھ نہ مائی گزارے پہ کردی سی تے بادشاہ دے لشکر نوں خیال آیا سانوں کون پوچھن والا ہے ماڑے دا حق مار لیا اسی تگڑے دے نوکر خیر ہے سانوں کون پوچھن والا ہے بادشاہ دے قریبی ہاں ہر ویلے بادشاہ دے نال رہنے کی ہویا جے کسے دا غریب دا حق کھا لے نوجوانوں جڑے ویلے لشکر اپنے ملک قبل واپس چلے آؤ اس مائی نوں کسے دسیا تیری گائے لشکر نے کھا لئی ہے نوجوانوں ادھر بادشاہ اپنا لشکر لے کے جا رہا اس جنگل دے کنارے تے ایک نہر ہے اس نہر دا ایک پل ہے بادشاہ نے وہ پل گزر کے جانا سی وہ مائی وڈیری اس نہر دے پل تے کھلو گئی جدوں بادشاہ دا لشکر آیا کہ بادشاہ دی سواری دیاں مہاراں اس مائی وڈیری نے پکڑ لیاں تے بادشاہ نوں کہن لگی ذرا زمین تے آ جاؤ بادشاہ سواری تے اتر کے پل تے مائی کھلو گیا کہ مائی کہن لگی بے بادشاہ میری ایک گائے سی تیرے فوجیاں نے میری گائے ذبح کر کے کھا لئی ہے مائی پل تے کھلو کے کہن لگی بادشاہ دس حساب اس پل تے دینا ہے کہ اس پل تے دینا حساب اس پل تے دینا ہے کہ اس پل تے دینا ہے بادشاہ کم گیا ہاتھ جوڑ کے کہنے لگا مائی 10 کی حساب بن گئی اسے پل تے لے لے اس پل تے کھلو کے نہیں دیتا جانا مائی نے آکھیا مینوں راضی کر بادشاہ نے 70 گاواں دے کے مائی راضی کر لی